چنگا گھٹ لا اماں نوں۔ گھٹدی پئی آں بڑیا، گھٹدی پئی آں، میرے تاں ہتھ درد پئے ہوندے نیں، کی کراں؟ میرا پتر، میں بڑی بیمار ہاں، میں اندروں بیماری نال کھاج گئی ہاں۔ تے تسی میرے تے اینی محنت نہ کرو۔ تے ڈاکٹر جنے پیسے منگدے نیں، میں اونے اپنے دی ہمت ہی کوئی نہیں، گنجائش ہی کوئی نہیں۔ تے میں مر جاواں چنگا ہی ہے۔ اماں، او توں کیوں پریشان ہیں؟ میں بھاویں آپ ہی وک گیا، تینوں میں بچائیساں۔ ہک واری آ دا تاں حیلہ پورا کرساں۔ مڑ تاں اللہ دی مرضی ہوسی۔ بلو بھین۔ او توں گل کرینی ماواں دی، ماواں ٹھنڈیاں چھاواں ہوندیاں ہن، پیو اپنے سر تے کوئی نہیں۔ کوئی حال پچھ رہیا ای آ کے؟ کوئی نہیں۔ کوئی وی نہیں، چاچے بابے اج کل کوئی نہیں، مامے وی کوئی نہیں، جتھے ماں پیو ہے، اوتھے کائی شے نہیں۔ بلو بھین، توں اماں دا خیال کر، تے میں چودھریاں لے جانا، انہاں نوں ہتھ جوڑ تے انہاں نوں آہنا میری مدد کرو، میری ماں بیمار۔ چلو ٹھیک ہے باؤ، میں اماں دا خیال کرنی ہاں۔ ہاں، کدے نکل نہ جاویں سیل۔ میرا پتر، اج کل کوئی کسے نوں کوئی نہیں دیندا، توں نہ کسے دا منت ترلا کر۔ جے رب مینوں بچاونا ہویا تاں سواہ دی پڑی توں ہی رب بچا دے۔ اوئے اماں، توں پریشان نہ ہو، تیرا پتر جیندا ہے ہالے تیرے سر تے۔ او مینوں بھاویں وکݨا پیا، پنݨا پیا، میں در در پھر کے پنساں، تینوں بچائیساں۔ چودھری بڑے رجدے نیں۔ اللہ خیر کرسی۔ بلو بھین، اماں دا خیال کریں۔ میں باؤ کرساں۔ سہیلیاں لے وگ جانی ہیں، او تینوں تاں خیال ہی کوئی نہیں ماں دا۔ میں باؤ آج سہیلیاں لے نہیں جاندی، میں ماں دا خیال کرساں۔ ہاں، میں آ جانا۔ ہاں۔ دعا منگ، اللہ کوئی مدد میری کرسی۔ اللہ کرسی۔ ٹھیک ہے اماں، میں آ جانا۔ اور پریشان نہ ہو، ماں نوں میں بچائیساں، بھاویں وڈے ڈاکٹر کول لے جانا پیا، میں آپ وک کے تینوں بچائیساں۔ چنگا، دعا کریں۔ اچھا میرا پتر، سپرد خدا ہی۔ سلمہ، ایہہ تل گڈے ہن، اوہداں توں وی گھاٹا پوندا پیا ہے، گرمی چ تل ہوئے نہیں۔ اتوں ڈسکاں بھراونیاں ہن تے پیسہ پلے کوئی نہیں میرے، تے کوئی ہے تاں دیو۔ پیسے ہن تے او میں نا کسے نوں ادھارے چا دتے نیں۔ اچھا۔ تے انہاں آکھیا بھئی کوئی 10-20 دیہاں تے تینوں دساں چا اسی۔ السلام علیکم چودھری صاحب، کی حال؟ وعلیکم السلام۔ چودھری صاحب، اک عرض لے کے آیا، جے او میری عرض توں پوری کر دیویں، میں تیرے تے زندگی بھر راضی ہاں۔ حکم کر۔ چودھری صاحب، تہانوں کوئی تھوڑ ہے پیسے دی؟ او ٹھیک ہے۔ باقی میری ماں بہت بیمار ہے، اوہدے گردیاں نوں مسئلہ ہے تے آپریشن واسطے ڈاکٹراں نے 10 لکھ منگیا ہے۔ اچھا۔ چودھری صاحب، مدد کر دیو، اللہ تہاڈا بھلا کرسی۔ او میں ایہہ آہنا بھئی جدوں تسی کوئی بہانہ بنیندے نے تے اودوں سوچدے نہیں نے بھئی ایہہ گل مشہور ہے بہانے والی۔ ہیں؟ چودھری صاحب۔ کوئی بیلچے موڈھے تے رکھ کے ٹر پوندا ہے، کوئی ماں بیمار کر کے ٹر پوندا ہے۔ او کوئی شرم کیتی کرو اللہ دے بندیاں، ایہہ ماں دا لفظ بولنا، ایہہ بیمار دا، ایہہ نہایت چنگی گل نہیں۔ چودھری صاحب، مینوں پتہ ہے کہ دور نہیں صحیح جا رہیا، وڈے نہیں مندے گل۔ ہاں جی۔ چودھری صاحب، دور نہیں رہ گئے، وڈے غریب دی نہیں سندے۔ تے تسی ساڈے پنڈ دے وڈیرے ہی نے، غریب غربا تیرے کول ہی آنا مدد واسطے۔ تے مہربانی کرو، ایہہ جھوٹ کوئی نہیں۔ میری ماں بہت بیمار ہے، اج کل وچ اوہنے ٹر جانا، کہ توں مدد کر دیویں تے کی پتہ اوہدی زندگی دوبارہ آ جاوے۔ اوئے اللہ بہتر کرسے میاں، میں اگے ہی اوہ گل کیتی کھڑا، میرے کول ہوندے نا تے میں تینوں بالکل دیواں، بھاویں توں بہانہ کیتا ہے تے بھاویں نہیں کیتا۔ فی الحال میرے کول پیسے کوئی نہیں نے۔ چودھری صاحب، میں بہت ہی پریشان ہاں۔ اماں جی، تسی اینوں سمجھاؤ، کوئی پریشانی دا۔ تسی جیہڑا وی آندے نے، کوئی کچھ آہندے نے، ہیں؟ تے تہاڈے نال اسی کی کریے، ہیں؟ تہانوں جو اسی پیسے دئیے تے اسی کتھوں لئیے؟ تسی کوئی بہانے بنا کے ٹر پوندے نے تے آہندے نے ساڈا ماں بیمار ہے تے پیو بیمار ہے، تے کہ دفع ہو جا۔ توں سچی ہے، ایہہ لوک بہانے بنا کے آندے نے۔ تے او چل میاں، توں ایتھوں نکل۔ چودھری صاحب، اج دی گل یاد رکھیں تے نوٹ کر لویں۔ او کدی وقت تیرے تے وی آنا ای، او پیسہ سدا نہیں رہندا۔ اوئے اللہ معاف کریسی، توں نکل ایتھوں۔ آ جاندے نیں، ہور تماشا بنائی کھڑے نیں۔ کدی کوئی آ جاندا، کدی کوئی آ جاندا۔ ساڈیاں پریشانیاں تاں سمجھدا ہی کوئی نہیں۔ سانوں اگے آپ زمیناں لو گھاٹے پائے گئے نیں تے۔ ہمارا پتر، جیہڑی آپاں کالونی ویچی ہے، ایہدے کاغذات لے لئے نیں؟ ہاں جی، چوہدری صاحب لے رہے نیں۔ انتقال۔ لے لیا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے چوہدری صاحب، تکڑے ہو؟ اللہ دا شکر۔ چوہدری صاحب، اک عرض لے کے آیا کہ تسی عرض میری پوری چا کرو تے رب تہاڈے تے راضی رہسی۔ میری وی ماں بیمار ہے، 10 لکھ منگیا ڈاکٹراں نے، تے میری مدد کر دیو۔ تے میں مقصود جیہا نمانا، اک سلیم سیانا، مہربانی کرو، تہاڈے بچیاں نوں خیر، تہاڈے نوکراں نوں خیر، مال جان نوں خیر، اللہ دے ناں تے۔ او پیسے پوسے کوئی نہیں، اس تاں آپ اگے زمیناں دے گھاٹے پائے گئے۔ چوہدری صاحب، پیسے دے دیو، میری ماں بیمار ہے۔ او تسی جیہڑے غریب لوک نیں نا، تسی بڑے فراڈیے نیں۔ بہانے بناندے نیں۔ بہانے بنائے، دفع کرو انہوں دھکے۔ چل بھج جا۔ چل۔ چل۔ چوہدری صاحب، بڑی غلطی کر گیا۔ یا میرے مالکا، اوئے غریب بنائے نیں تے غریباں واسطے وسیلہ ہی بنا جاویں ہاں۔ او ساری دنیا ہی لالچی ہے، او ایتھے غریب دا ہے ہی کوئی نہیں۔ چل ملنگا، گھر جا۔ چوہدری صاحب، انہاں کول کڈا فن ہوندا ہے۔ ایہہ ویکھ لو، بہانے بنا کے کیویں روپیہ، ماں باپ دا بہانے بنا کے پیسہ کمیندے نیں۔ ایہہ بڑے غریب لوک جیہڑے نا، بڑے مچلے شیطان ہیں۔ ہاں جی۔ ایہہ دھکے مار کے کڈھ دیندا۔ دھکے مار کے کڈھ دتا ہے۔ ہائے ہائے، غریب دی کے زندگی ہے میرے مالکا۔ ہن میں سوچدا پیاں کہ کیہڑا چوہدریاں دا گھر رہ گیا ہے تے کیہڑے لے جاواں۔ ہاں جی، کینیڈا میڈم بہت اچھی عورت ہے، اوہ تاں میں بھل گیا۔ اللہ کرے کینیڈا میڈم میری مدد چا کرے، میری ماں بچ جاسی۔ میرے مالکا، توں ہی میرا ساتھ دینا ہے۔ دنیا تے ہور میری ماں توں بغیر میرا کی ہے؟ ماشاءاللہ، اللہ دا شکر ہے، واہی تاں اپنے بہوں سوہنی لتھی کھلوتی، کنک کہیں دی ابھردی ہوندی ہے۔ تے ماشاءاللہ تل اپنے جیہڑے نیں او چنگے، ہک مسئلہ بنیا، مکئی بڈھ گئی ہے اپنی۔ میڈم جی، آہ غلطی ہو گئی ہے۔ اللہ دے کم گئی ہے، کیوں بڈھ گئی؟ اتنا نقصان آپ نے کیوں کرایا؟ میڈم نور جہاں جی، گلاب۔ واؤ، اس کے ابھی پھول کیوں نہیں نکلے؟ یہ تو پھول تو ہے نہیں۔ جاؤ، یہ کلمہ واپس کر کے آؤ، یہ ہم نے نہیں رکھنا۔ وہ لے کے آؤ، اس کے اوپر تو پھول ہی نہیں، مجھے پھول بہت پسند ہے، لے کے جاؤ اسے۔ ہکو پٹ لینا پھل، ہک سوہنا جیہا۔ ہاں، لایا سوہنا۔ لے جاؤ اسے۔ میڈم جی، اللہ دا باقی شکر ہے، باقی اپنے جیہڑیاں فصلاں دا شکر ہے مالک۔ تہاڈا ہی چکر لگدا ہے مہینے، دو چار مہینے توں بعد، باقی میں دھیان رکھدا پیا، باڈی گارڈ ہی گھلے ہن۔ Madam G. Thank you, آپ بہت پیارے بچے ہیں، بہت ہی پیارے بچے۔ یہ بدتمیزی ہو گیا بہت ہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے آئے ہو بھائی، بتاؤ نا، ادھر کیوں بیٹھے ہو یہاں پر؟ آپ اوپر اٹھو، اوپر اٹھو۔ آؤ ادھر۔ ادھر آئیے۔ ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ یہاں پر بیٹھو۔ جی بتاؤ، آپ کا کیا مسئلہ ہے؟ آپ تو ایسے جیسے بھوکے ہو یا کوئی مسئلہ آپ کو؟ این لگدا باجی بڑا وڈا مسئلہ ہے۔ تم چپ کر جاؤ، ہم بات کر رہے ہیں۔ اچھا جی۔ بتاؤ۔ میڈم جی، خدا دے واسطے میری مدد کر دیو، میری ماں دے۔ نہیں، نہیں، آپ ہمیں ہاتھ نہ باندھیں، ہمیں گناہی مت بولو۔ ہم، پلیز، کچھ نہیں ہوتا، آپ بتائیں ہمیں اچھی طرح، آپ کو کتنے پیسوں کی ضرورت ہے، ہم آپ کو دینے کو تیار ہیں۔ بتائیں۔ سلطان، ہمیں اس کی نا مدد کرنی چاہیے۔ یہ مجھے لگ رہا ہے کہ جھوٹ نہیں، لیکن آج کے دور میں نا جھوٹ بہت ہے۔ ہم اس کے گھر جائیں گے اور دیکھیں گے۔ ٹھیک ہے۔ آپ روئیں نہیں، آپ ہمارے ساتھ چلیں، ہم آپ کے جتنے پیسے لگیں گے ہم آپ کی ماں کو بچائیں گے۔ اور سلطان، ہم چلیں، اس کے ساتھ چلیں اور اس کی ماں کو دیکھیں چل کے۔ آؤ ہمارے ساتھ چلو۔ مدد تیری کرسی۔ میں آپ کی مدد ضرور کروں گی، آؤ۔ لو بہن، کیوں رونی ہے؟ ہیں؟ ابا، مساں اپنی امی ٹر گئی ہے۔ اماں، اٹھ، میں میڈم لے تے آیا مدد واسطے، پیسیاں واسطے۔ بلو، اینوں اٹھا اماں نوں۔ میڈم نہیں مر گئی ہے؟ بلو، اٹھا اماں نوں، اماں۔ سلطان، جاؤ، اسے چیک کرو نا، اسے دیکھو، یہ پینڈو لوگ ان کو کیا سمجھیں۔ اس کو دیکھو، شاید اس کی سانس اکھڑ گئی ہو، کوئی مسئلہ بن گیا ہو، اس کو چیک کرو۔ سلطان، چیک کرو۔ میڈم جی، واقعی مر چکی ہے۔ واقعی مر چکی ہے۔ سلیم سیانے، ہم سوری، ہم تو آپ کی مدد کرنے آئے تھے، لیکن فی الحال تم ہمارے پاس لیٹ پہنچے ہو اور اس لیے آپ کی ماں، ہم سوری۔ میڈم جی۔ تو جو ہمارے پاس گنجائش ہوگی، ہم آپ کے ساتھ میڈم جی، میرا قصور کوئی نہیں میڈم جی، جیہڑے آ ساڈے وڈیرے ہن نا، انہاں دا قصور ہے۔ بہت چودھریاں کول گیا، میرا کسے مدد نہیں کیتی۔ یہ ہوتے ہیں لوگ پنڈ کے، یہ پنڈ جو ہوتا ہے نا، پنڈ لوگ ایسے ہی ہوتے ہیں، یہ غریب کی مدد نہیں کرتے۔ اور شہروں میں بہت اچھے لوگ ہوتے ہیں۔ میڈم جی، اک میں سمجھائی کھڑا گل، غریباں دا کوئی نہیں ہوندا، امیراں دا ہر کوئی ہوندا ہے۔ میرے مالکا، کیوں ساریاں نوں اکو جیہا رکھیا ہے؟ اج میری ماں دنیا تے چل ولیے چپ کر، اللہ خیر کرسی ہے، پریشانی نہ لو، میڈم آ گئی ہے۔ میڈم جی۔ ہاں جی۔ امیراں تے غریباں وچ بڑا فرق رہ گیا، بڑا سو کوہاں دا فرق ہے۔ امیر سارا کجھ کر سکدا ہے، غریب نہیں کر سکدا۔ میرے مالکا، توں کیوں ایہہ بے انصاف کیتا ہے؟ فیصلہ انصاف دا کرنا سی۔ اج میری ماں زندہ نہیں، ایہہ مینوں پتہ ہے یا تینوں پتہ ہے، تیریاں توں ہی جانے۔ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔